رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم سائیں نے امام الانبیاء فخر الانبیاء فاطمہ دے ابا سائیں حسن حسین دے نانا جان در یتیم محمد پاک صلی اللہ علیہ وسلم سائیں نے جبرائیل علیہ السلام کنو پوچھے جبرائیل جیوے زمین آلے کو رات دا اسمان تے تارے چمک دے ہوئے نظارن دینا ایوے اسمان آلے کو بھی کچھ ہے زمین تے چمک دی ہوئی نظارن دیا یا کائنا حضرت جبرائیل عرض کرے دن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمین تے جیری جاتے اللہ دا قرآن پڑھی جے اوہ جا اسمان آلے کو چمک دی ہوئی نظارن دیئے لوگو قرآن وڈا خزانہ وے قرآن وڈی جگیرے وے قرآن رحمت دریائے وے جائے قرآن نال یاری لئے اللہ دعائے جانے عزت دیتیے قرآن کو دیکھو ثواب قرآن کو پڑھو ثواب اللہ سے قرآن جو موتی پوتے نا الحمد الف کنو لاب ونات دی سین تک قرآن رحمت دریائے اسا موبائل بے ہوش ہوا دنیا دے فنون پڑھانے بے ہوش ہوا قرآن شریف لاتے مٹی کھا گئے پڑھان دی توفیق نہیں ملی قرآن شریف لاتے تیا دھوڑ چڑھی پئیے سیوی کھا گئے مٹی کھا گئے توفیق نہیں تھی دی پئی پڑھان دے لوگو قرآن پڑھو اللہ عزت دے دے قرآن پڑھو اللہ اولاد کو نیک بنے دے قرآن پڑھو اللہ رزق برکتہ پائنے وے رب دی قسمیں جتا قرآن دا تیرا ہو دے رب دی رحمت دا بسیرا ہو دے وے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا اللہ سے فرمے دے نجرے اللہ دے نیک بندے ہو دن خدا کنو ڈران آلے ہو دن اللہ دے خوف آلے اللہ دے ڈران آلے لوگ حیاوے نال زندگیاں گزرے دل اللہ کنو ڈر ڈر دے زندگیاں گزرے دن خوف خدا والے لوگ ہوڑتا اللہ معافی دے وے 15ویں صدیے بے حیائی دا راجے بے دینی دا سلابے جے کو دیکھو بے ٹھنگی چالے جے کو دیکھو بے راہ روی دا شکارے جے کو دیکھو خدا نال بغاوت اتریاوت دے خوف خدا کہنی ہر بادو گناہ ہی گناہ نا بڑھڑا پیوے تے پتر کنو نرزا بیٹے ماں بڑھیے تے پتر ماں گوا تے کتی مردی نیوی گاٹے پائے گئیاں کچھو برکت آوے نا کچھو رحمت آوے نا نہ نمازے نہ تلاوتے سود آمے زناہ آمے شراب آمے فحاشی بدماشی آمے حسد بغض چلس پانے آنکھیں تے حیا نہیں رہ گیا زبان ذکر اللہ نصیب کائنیا جوانی عبادت علی گال کائنیا لوگو اللہ دی قسم جے کو دیکھو جہنم تو بھائدہ پہ وے گناہ ہی گناہ نیکی علی تک گال ہی نہیں رہ گئی یار اللہ سلام اللہ اللہ نیتوں بھی جان دے اللہ دلی دے بھید جان دے ہوڑتا اتنا منافقاتے اتنا گندرے اتنا پلیتیے اتوں گلکڑیا ہوندن دے اندروں سور ڈھکی بیٹھے ہوندن نال بیٹھے مٹھیا گالی تے چھرا چاہی بیٹھے نا لوگو اللہ دلی دے بھید جان دے اللہ فرمے دے انسان میں تیجا نیتا جان دا
ان اللہ علیم بذات الصدور اللہ دے میں تواڈے سینے دے چھپے ہوئے راز بھی جاندا اللہ جان دے نہیں جاننا پہاڑ ہوئے اد رات ہوئے پہاڑ دے وچ غار ہوئے غار وچ قبیلی ٹردی ویندی ہوئے اللہ فرمے دل میں قبیلی کو ڈہدا بھی بیٹا ایک قبیلی دے دل دے دھڑکن کو بھی سننا بیٹا لوگوں بندے کنو لوگ دے گناہ کریں دو اللہ دا ڈہدا بیٹا ہوندے اندھارے بے گناہ کریں دو بندے نہیں دے دے رب دا ڈہدا بیٹے اللہ فرمے دے لچھائی گناہ وانکا جدت کو میں نہ دیکھا اللہ دا نام لو دوستو چھوڑو گناہ والی زندگی کو کیا لاتے گناہ بے سوا بربادی دے کیا لاتے گناہ بے سوا شرمندگی دے کیا لاتے گناہ بے سوا اللہ دی ناراضگی دے لوگوں توبہ کرو رب کو راضی کرو جنہ رزق کھندو مالک کو یاد کرو سونے اللہ کو راضی بھی کرو حق بڑھنے نہیں بڑھنا بھائی جو اللہ کو راضی کروں اللہ کو بڑھنے حق سال اللہ راضی یہ چیزی والا قرآن کنو پر رہے نماز کنو پر رہے دین کنو دور پچھوں ہیں پرو بھرے جے کو دیکھو دین کنو پرو بھرا بنگلہ اچھا چھینا ویندے غریب دی دھی دا پوچھن کائے لیا جے کو دیکھو دنیا داری غار کے مولوی پیرے زمیندارے تاجرے جے کو دیکھو دنیا داری بے ہو جوے لوگو دنیا نہیں پکڑنا اللہ دا قرآن پکڑنے جائیں قرآن نال یاری لئے اللہ عزت لیتی ہے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ سے قرآن بیٹھے پڑھ دینا ابی بن کعب دا قرآن پڑھا اللہ کو ایجا پسند آئے رحمت کرنا صلی اللہ علیہ وسلم کو اللہ پاک فرمائے بیٹا سونا ونجو توڑا غلام ابی بن کعب قرآن پڑھ دے بیٹا ونجو سنو رحمت کہنا سی تجریم گھننا ان کھڑکار جو تے ابی بن کعب پچھو تے دیتے نا امام الانبیاء آئے کھڑے نا جلدی جلدی سائیں دی خدمت حاضر دن ابی بن کعب زییا فرن رحمت کہنا فرمینے ابی بن کعب تو قرآن پڑھتے نا قرآن اللہ کو ایجا پسند آگے رب میں کو حکم نیتے جو ون اپنے غلام ابی بن کعب تا قرآن پر سوڑ وعدے لوگو قرآن پڑھسو اللہ گھرے میں سکون دے سیا قرآن پڑھسو اللہ اولادیں کو نیک بنے سیا قرآن پڑھسو اللہ سونی زندگی دے سیا خدا دی قسم قرآن اللہ دی کتاب وے جنجلے بندہ قرآن پڑھے ایوے کو اللہ نال گال ہی کریں دا بیٹھے آدھے مولوی بڑاؤں رول ویسی کیا کرے سی ایمان نال ملا کھا کھا دے دم مار ویندن بکھا کوئی نہیں مویا ایک مولی صاحب کیا دعوان دے دے والا کندھے دے آسرے لاگ لاگ دے گھار وائن ڈھٹھا ماں ہوندی آگے پیو تلانی میں تھے آنے کی میں آنے کو تا کھٹڑے دے چاہ دے پوچھے دے اللہ بندے مولوی کو اللہ بہوں میں جلال پور گیا پچھلے مہینے تقریر میں کہ اولادیں کو سکولیں نہ پڑھاؤں پہلے علم الہی پڑھاؤں قرآن دا علم بال جو علامہ سکھے زبان تے کلمہ شریف ہوئے درو شریف ہوئے نماز ہوئے اللہ نے قرآن ہوئے پہلے میں کہ دین پڑھاؤ پیچھے تو مردے جہاں پیا تعلیم آنی ہو
بس میں کو سختی بدھی میں آکھتا بیٹھا اتھا شاید سکول ماسٹر بیٹھا ہوں دا اتھے سکول ہاں بعد میں دی گچی نہیں بہ گیا میں کو تو دا مولوی کیا دے دو بڑے تو مولوی دی